تو عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ او مظلومن جنہوں تے 40 دیوارا پانی بند رہ گئے ظالم مکان دے پچھلی دیوار دے تو کراس کر کے این آکے عثمان غنی کو زدو کو شروع کر دیتے نے مارنا شروع کیتے نے آپ نے فرمایا میں کو نبی صحیح کا کوئی خواب دسا گئن بشارت دے گئن تو سمیرے ہوتے جو بھی ظلم کرو میں تو آجو ہاتھ نہیں چاہما انہا ظالمہ کو کئی چیز حیاء نہیں آیا او عثمان جب نبی صلی اللہ علیہ وسلم نے کئی دفعہ جنت دی بشارت دیتی ہے او عثمان جیسوئے قرآن کو جمع کر کے محمد دی امت کو عطا کی تھے او عثمان جلوگا واسے بے امت اکھو خرید کر کے وقف کر دیتے کیا کیا تعریف بیان کرا فرمایا میرا کوئی قصور تک نہیں تو سائیں میرے ہوتے ظلم کیوں پہ کریں دے ہو انہاں کہ بھئی کوئی وجہ نہیں اسا کو عہدے دی ضرورت آتا ہے نہیں دیتے اسا تک کو شہید کرنے ہیں المختصر انہوں نے خنجر مارنا شروع کی تھے مسلمان و مظلوم شہید عثمان دے وجود دا خون جاری تھی ہے پہلا قطرہ خون دا قرآن پاک سامنے پہلا سپارہ دے آخری صفحہ آپ تلاوت بیٹھے کرنے ہیں خون دا قطرہ اللہ دے قرآن تے فاسا یکفی کا ہم اللہ دوتے ون ڈھٹے آپ شہید تھی گئن آپ دی بیوی نیلہ بولیے ظالم ہو تو آپ کو حیاء نہیں آدھا تو سہک ایسے عظیم الشان شخص کو ناحق قتل کی دے شہید کی دے جیسا شخص روزانہ ایک رکعت دے جو پورے قرآن دا ختم کر چھوئیں دا آپ نیت بدھینیاں تے ایک رکعت تے ہی سپاہی پر چھوئیں نہیں اور علماء فرمانے نے عثمان دا اعزاز ہے کئی شہیدی گوی میدان بدر جیسی کئی شہیدی گوی میدان احد جیسی کئی دی خندق تبوک جیسن کئی دی جناب حنین جیسی پر صدقے وجہ عثمان تیری عظمتوں تے اے دی شہادت پاتیے محمد دا مدینہ تیرے حقیت گوی جیسی نماز دا مصلح بھی تیرے حقیت گوی جیسی سونے رب دا قرآن بھی تیرے حقیت گوی جیسی